الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آلہ وأصحابہ ذوی الکرامات اما بعد فأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما سارے پڑھن گے الصلاۃ مجمع ویکھ لو تے اپنی آواز ویکھ لو یہ مطلب ہے اسی پھر نہ ہی سمجھیے تواڈے والوں یعنی مولوی اسی ہاں اسی پڑھے ہیں مدرسیاں تے اسی بولنا ہے تسی چپ کر کے سننا ہے مرضی والی گل ہے بھئی الصلاۃ رسول اللہ قبلہ تھوڑا جہا بولیو ذرا کچھ نہیں ہونے لگا اللہ دی قسم کچھ نہیں ہوندا پڑھو الصلاۃ وعلی آلک واصحابک یا حبیب اللہ چھلا وے الصلاۃ یا خیر خلق اللہ کملی والے کی ولادت کا مہینہ آیا کملی والے کی ولادت کا مہینہ آیا کملی والے کی ولادت کا مہینہ آیا ہم گناہ گاروں کا ساحل پہ سفینہ آیا تو بولو کملی والے کی ولادت کا مہینہ مفلسی کب سے دبوچے ہوئے تھی انسان کو مفلسی کب سے دبوچے ہوئے تھی انسان کو آپ آئے تو کرم کا یہ خزینہ آیا بولو نا کملی والے کی ولادت کا مہینہ آیا ایک مرتبہ پھر کہو کملی والے کی ولادت کا مہینہ بھیک میں اپنے فقیروں کو جو شاہی دے دے بھیک میں اپنے پتر آباد رہو اللہ توڑے بیٹے نو جلدی جلدی آمینہ دے لال دی ولادت با سعادت دینہ دا صدقہ شفاوہ عطا فرمائے بھیک میں
اپنے فقیروں کو جو شاہی دیتے آپ کے بعد کوئی ایسا سخی نہ آیا کملی والے کی ولادت کا مہینہ مستوں کے کملی والے کی ولادت کا مہینہ آیا در انمول بھی ہے سامنے اس کے بے مول در انمول بھی ہے سامنے اس کے بے مول آمنہ بی کی جو گودی میں نگینہ آیا سرکار کی آمد مرحبا دلدار کی آمد مرحبا انوار کی آمد ذرا زور سے بولو اور زور سے بولو آقا کی ولادت مرحبا آقا کی ولادت پیارے کی ولادت سوہنے کی ولادت آقا کی آمد پیارے کی آمد ہے نور کی آمد پر نور کی آمد پر نور کی آمد مرحبا یا مصطفیٰ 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 کملی والے کی ولادت مہینہ آیا ذکر اشعار چھڑا مجلس یاراں میں ظہیر ذکر اشعار چھڑا مجلس یاراں میں ظہیر تو میری سوچ میں بس شہر مدینہ آیا بولو نا میرے آقا کی ولادت کا مہینہ آیا ہم گناہ گاروں کا ساحل پہ سفینہ آیا کملی والے کی ولادت کا مہینہ آیا گرامی منزلت عوام اہل سنت سامعینوں حاضرینوں ناظرین ذوی الاکرام والاحتشام اج دا اے خوبصورت اور حسین جمعۃ المبارک دا اجتماع اے ماہ ربیع الاول شریف دے پہلے جمعہ شریف دا حسین اجتماع دعا کرو اللہ پاک جل شانہ اس پر نور پر بہار اور بابرکت مہینے نو ساڑھے واسطے مزید بابرکت بنائے شیخو پورا نل تعلق رکھن والے ساڑھے ایک فاضل دوست محترم المقام عزت مآب حضرت علامہ حافظ محمد سعید صاحب نقشبندی دامت فیوضہم انہوں نے گزشتہ سال ایک فرمائش نوٹ کروائی سی امسال بھی انہوں نے ریمائنڈ کروایا کہ ربیع الاول شریف دے کسے جمعہ دے خطاب دے سانو اے دسو کہ سنی محفل میلاد کیوں مناؤ دے نے محفل میلاد کرن دا مقصد کی ہے
ਇਹਦੇ ਤੇ 20 ਦਲਾਇਲ ਦੇ ਕੇ 20 ਹਿਕਮਤਾਂ 20 ਮਕਾਸਦ ਬਿਆਨ ਕੀਤੇ ਜਾ ਸਕਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਤਬਰੁਕ ਦੇ ਤੌਰ ਤੇ 3-4 ਰੀਜ਼ਨਸ, 3-4 ਮਕਸਦ, 3-4 ਹਿਕਮਤਾਂ ਆਪਣੀ ਸਮਝ ਬੂਝ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਕੁਰਾਨੋ ਹਦੀਸ ਵਿੱਚੋਂ ਅਰਜ਼ ਕਰਨੀਆਂ ਨੇ। ਪਾਕਿਸਤਾਨ ਇੱਕ ਮਰਤਬਾ ਫਿਰ ਕੜੇ ਇਮਤਿਹਾਨ ਵਿੱਚੋਂ ਗੁਜ਼ਰ ਰਿਹਾ ਹੈ। ਸਾਡੇ ਸੋਹਣੇ ਦੇਸ਼ ਦੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਸੋਨੇ ਜੈਸੀਆਂ ਫਸਲਾਂ ਤਬਾਹ ਹੋ ਗਈਆਂ, ਢੋਰ ਡੰਗਰ ਲੋਕਾਂ ਦੇ ਮਰ ਗਏ, ਬਹੁਤ ਸਾਰੇ ਸਾਡੇ ਮੁਸਲਮਾਨ ਭੈਣਾਂ ਭਰਾ ਪਾਣੀ 'ਚ ਡੁੱਬ ਗਏ, ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ। ਖੁਦਾਏ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਦੁਆ ਕਰਨੇ ਆ, ਰੱਬਾ ਅਸੀਂ ਬੜੇ ਗਾਫਿਲ ਹਾਂ, ਸਾਨੂੰ ਇਦਰਾਕ ਹੈ, ਅਸੀਂ ਤੇਰੇ ਤੋਂ ਬੜੇ ਦੂਰ ਹਾਂ, ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਤੋਂ ਬੜੇ ਦੂਰ اور کنارہ کش ہو چکے لوگ ہاں، مگر مولا تیرے بندے ہیں، تیرے محبوب دے کلمہ گو امتی ہیں، ساڑھے کلوں ایک کڑا امتحان نہ لے مولا، سیلاب دی تباہی تو وطن عزیز پاکستان سمیت اپنی دنیا نو محفوظ فرما، جنہاں نو خطرات نے خدشات لاحق نے مولا اونا تو خطرے دور فرما، سب دا بھلا فرما، سب دی خیر فرما۔ میلاد شریف دی محفل سجان دا پہلا مقصد اے وے کہ اللہ دے قرآن دے حکم تے عمل کیتا جا سکے۔ اللہ دا پیارا کلام 30واں پارہ سورۃ الدوحا دی لاسٹ آیا منورہ، اللہ فرماندہ ہے وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ، سمپل ٹرانسلیشن، اللہ فرماندہ ہے پیارے حبیب جدوں اللہ دی نعمت ملے تے اس نعمت دا چرچا کرو۔ قادری صاحب چرچا والے اندر بہ کے نکر چ لگ کے چپ چاپ ہو کے بھی چرچا ہو سکتا ہے، چپ چاپ رہ کے بھی چرچا، چرچا تے پھر گاج باج کے ہی ہوتا ہے نا۔ فحدث، حدث سیگا فعل امر واحد مذکر حاضر والا، اللہ فرماندہ ہے تحدیث نعمت کرو، اللہ دی جدو نعمت ملے تے اس نعمت نو ڈسکس کرو، اس نعمت نو بیان کرو۔ تے الحمدللہ مصطفیٰ صرف اللہ دی نعمت نہیں، ساریاں نعمتاں وچوں عظیم نعمت نے، حضور نعمت عظمہ دی حیثیت رکھ دینے، مصطفیٰ آئے تے ساڑھے مقدر جاگ گئے، ساڑھے بھاگ دا بوہا کھل گیا، لہذا اس نعمت عظمہ دے وصول ہونتے موصول ہونتے جدوں میں اے دن آندے نے اسی سجدہ شکر بھی بجا لے آنے ہیں، دیگاں پکا کے چنڈیاں لگا کے اللہ دی نعمت دا چرچا کر کے کہنے ہیں ربا تیرا شکر ہے سانو آمینہ دے لال دے نوکران دے کرانج پیدا فرمائے۔ اور محفل میلاد کرن دا دوسرا مقصد، توجہ رہے گی تے سینہ مدینہ بناواں گا انشاءاللہ، دوسرا مقصد اگر کوئی اپنے گھر وچ سجائے یا محلے داراں دی اجازت نال محلے دی کسے جگہ چ گلی بازار وچ سجائے، کسے نو اعتراض نہ ہوئے، او دا مقصد ہوندا ہے اللہ دی توحید دے نغمے اللہ پیے مصطفیٰ دی ختم نبوت دے نعرے ماریے، سرکار دیاں نعتاں پڑھوائیے، قرآن دیاں آیتاں حضور دیاں حدیثاں وچوں حضور دا میلاد سنیے تے برکتاں حاصل کریے۔ تے جے مسجد وچ بیٹھے اور علی العموم خاص طور تے میں علی العموم تاں کیا کیونکہ عموماً یعنی گلی گلی ملے ملے خاص طور تے اس تو کیا ہے کہ لوکی خاص کر انتظام کر دینے کہ حضور دی محفل دا اہتمام مسجد دی چار دیواری دے اندر ہوئے تاکہ لوگاں نو مسجد دا پیار سمجھ وچ آئے، مسجد دا ادب، مسجد دی تعظیم سمجھ وچ آئے، مصطفیٰ پاک دی حدیث تے عمل ہو جائے۔ میرے آقا دا فرمان خوشبودار جامع ترمذی شریف دی حدیث مبارکہ نمبر 3509 سماعت کریو۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ
وسلم اذا مررتم برياض الجنة فارتئوا قال قلت يا رسول الله وما رياض الجنة قال عليه الصلاة والسلام المساجد قال قلت ومرت يا رسول الله عليك الصلاة والسلام قال سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر أو كما اونچی آواز سے بولیں سبحان اللہ۔ عبید اللہ قادری بیٹے اوہی بٹن کھول جڑا دلم کھولے آئی تے جڑا کمال چونک کھولے آئی ساڑھی مسجد چاکی وہ بٹنی دینوں بھول جاندے میں قربان جاواں اللہ دے پیارے حبیب دے پیارے پیارے صحابہ دی جانج آمینہ دلال لاڑا بن کے جلوہ فرما حضور نے انتباہ کی تھی تنبیہ کی تھی حکم دیتا ارشاد فرمایا اے میرے پیارے غلام اذا مررتم بریاض الجنت جدوں تسی جنت دے گلشنا تے باغاں تے گلستاناں وچوں گزرو نا راتا اجرت ان فہو را راتا اجرت رات ان فہو راتی باب فاتح یفتح وچوں قبلہ صدقے جاواں سیگا جمع مذکر حاضر فعل امر والا رات ان دا مطلب اندر راج کے کھانا پنجابی چ کہہ لو کنوں کن ہو کے کھانا مصطفیٰ انتباہ فرما رہے نے امتیو اور جدوں جنت دے باغاں وچوں گزرو نا رج رج کے جنت دے میوے کھایا کرو صحابی کہندے میں عرض کیتا آقا جی ساڈا فہم تھوڑا تواڈے مٹھڑے قول سنہرے بول بلند اور اچے اور بالا اور آلہ حضور وماریاد الجنت ایکسپلین چاہی دیئے جنت تے ستا آسمانات اتے وے اسی قبل از مرگ قبل از وفات جنت چوکی میں لنگ سکنے حضور جنت دے باغاں تو تہاڈا مراد کیڑی چیز ہے کیڑی جگہ ہے حضور نے فرمایا المساجد میرے امتیو تھائی آلیو سر چکو نظرہ میرے امتیو اے اللہ دیاں سجدہ گاواں اللہ دیاں عبادتاں اے مسجداں اے جنت دے باغ جے مسجداں جنت دے گلستان جے بہشت دے باغ جے صحابی نے قدم چم کے عرض کیتا ومرت حضور تسی کہہ رہے ہو جنت دے میوے کھا پی کے کنو کن ہو کے رج کے گزریا کرو سونے مسجداں وچ تے کھان پین دا انتظام عام طور تے نہیں نہ ہوندا حضور کیڑے میوے بہشت دے میویاں تو کھان پین تو مراد کیے حضور دے گیسو لہرائے ہونٹ مسکرائے فرمائے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اے جے جنت دے میوے ہن قادری ملنگا سمجھ نہیں آ تسی مائک نو ہاتھ پا لو کوئی نہیں میں گل لے آندی تواڈے تے صدقے جاواں بندے الرٹی چنگے ہوندے نے پتہ نہیں کیڑے ویلے چھاپا مارنا پے جانا اے سی سی ڈی جڑی ساڈی اے پاکستان دی ہے نویں فوج تیار کیتی ہے قسم نال یا اللہ تیرا شکر ہے کوئی تے ایسی فوج پیدا کیتی ہے جڑی اوتھے کڑھم کر کے منکا توڑ دی ہے جدوں تک انصاف چوراہے تک نہ آیا میرے ملک وچ عدل انصاف دا بول بالا نہیں ہو سکدا جدوں تک ظالم دی ناتھ پا کے کھچی نہ گئی گلی دے اندر ادوں تک پاکستان وچ عدل انصاف دا بول بالا نہیں ہو سکدا مصطفیٰ فرماندے نے جدوں مسجداں چ آؤ سبحان اللہ پڑھیا کرو الحمدللہ پڑھیا کرو لا الہ الا اللہ پڑھیا کرو اللہ اکبر پڑھیا کرو پتر سر اٹھا اور فوجی کول ہی بیٹھے جے کوئی ڈر نہیں اسی کیڑا اپنی پاک فوج دے خلاف بیان بازی کر رہے ہیں اے فوجی ساڈی تقریر سنن آئے نے اور میں قربان جاواں جدوں محفل میلاد سجدی ہے نا تے مصطفیٰ پاک دا جیڑا غلام مائک تے آندا ہے صدقے جاواں نقیب آندا ہے کہندا ہے کہیے سبحان اللہ خطیب آندا ہے کہندا ہے کہیے سبحان اللہ نعت خوان آندا ہے کہندا ہے کہیے سبحان اللہ میں قربان جاواں پھر جدوں نقیب آندا ہے کہندا ہے آج تیسری محفل ہے الحمدللہ نعت خوان آندا ہے کہندا ہے چوتھی حاضری ہے الحمدللہ صدقے جاواں خطیب آندا ہے کہندا ہے دو تقریراں کر کے آیا تیسری تواڈے کول
نقل کر رہے ہیں سونا جشن میلاد کیتا جے الحمدللہ پھر بیچارہ میرے ورگا ماڑا جیا بانی اٹھ کے کمدا ہویا مائک تے آوندا ہے کہندا ہے منڈیو لنگر ورتاؤ تے ہاتھ بن کے سرکار تے درود و سلام پڑھ کے کہندا ہے بھئی چودھریو تہاڈا شکریہ میرے ویرو تہاڈا شکریہ میرے اہل محلہ تہاڈا شکریہ مصطفیٰ دیاں زلفاں دے قیدیو تہاڈا شکریہ الحمدللہ میں اس قابل نہیں سا مگر اللہ نے کرم کیتا جشن میلاد میں منایا لا الہ الا اللہ دے نعرے بھی لگ دے رہندے نے پھر اللہ اکبر دے نعرے او ساڈا قبلہ کتے بھی محفل میلاد دا پروگرام ہوئے نعرہ لان والا بندہ ابتدائی نعرہ تکبیر اللہ اکبر تو کردہ ہے نعرہ تکبیر نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سرکار کی آمد ہاتھ اٹھا کر بولو ہاتھ اٹھا کر بولو اور زور سے بولو ہے نور کی آمد پر نور کی آمد نعرہ حیدری قادری صاحب اللہ تانوں جزاواں عطا فرمائے مرحبا بھئی تہاڈا ذوق مرحبا تہاڈا اشتیاق مرحبا تہاڈی محبت مرحبا صدقے جاواں محفل میلاد مسجد وچ کیتی جاندی ہے تاکہ مسجد دا پیار لوکاں دے دلاں چ موجزن ہوے جڑے چودھری خدا نہ خواستہ کدی مسجد اندر نہیں آئے محفل میلاد سن کے اپنے نبی دے پیار دی بنیاد تے مسجد وچ آ جان مسجد وچ آ جان مسجد دی چار دیواری اندر توحید و رسالت دے نغمے الاپ دے ہوئے عالم تے نعت خان سنن پنج ویلے دے پکے نمازی بن کے جان اے جے محفل میلاد دا مقصد میں قربان جاواں بانے دے نال بندے چاہندے نے کہ محفل میلاد نہ ہوئے مگر اے سلسلہ قیامت تک قبلہ چلدا ہی رہنا ہے تے میں لکھیے دے دو پیغام جا کر یہ گھر گھر ان کا میلاد ہوتا رہے گا دے دو پیغام جا کر یہ گھر گھر ان کا میلاد ہوتا رہے گا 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 کبھو قادری صاحب نے رل کے کبھو ان کا میلاد ہوتا رہے گا ان کا میلاد ہوتا رہے گا دے دو پیغام جا کر یہ گھر گھر ان کا میلاد ہوتا رہے گا ان کا میلاد ہوتا رہے گا جب تلک ان کے زندہ ہے نوکر جب تلک ان کے زندہ ہے نوکر نعرہ مار کے کہو ان کا میلاد ہوتا رہے گا میاں صاحب بہت شکریہ آؤ ذرا میں سناواں محفل میلاد مسجد وچ کرن دا مقصد کی ہوندا ہے جنہاں دی توجہ 100% میرے ول وے مٹھا جیا مسکرا کے مٹھا جیا مسکرا کے تے مٹھی مٹھی جی آواز نال فرما دیو سبحان اللہ میں قربان جاواں میرے تے تواڈے کریم نبی دی محفل میلاد مسجد دے اندر تاں سجائی جاندی ہے تاکہ مسجد دا پیار لوکاں دے سینیاں وچ موجزن ہوے اے کام تے میرے آقا نے بھی خود کیتا عام طور تے محفل میلاد بھی مسجد دی چار دیواری اندر رات دے ویلے سجدی ہے تے جڑے بندے رات نو مسجد وچ آندے نے انہاں نو آمنہ دے لال نے خوشخبریاں دتیاں اور اپنے صحابہ کولوں خوشخبریاں دلوائیاں کتھے لکھیا ہویا ہے سنن ابی داؤد شریف دی حدیث مبارکہ نمبر 561 پڑھن لگا ابو بریدہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم بشر المشائین فی الظلم الى المساجد بالنور التام یوم القیامہ او کما قال
ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਹਨੇਰੇ ਵਿੱਚ ਮਸਜਿਦ ਦਾ ਸਫ਼ਰ ਕਰਦੇ ਨੇ ਨਾ, ਹੁਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਬੰਦੇ ਫਿਜ਼ ਜ਼ੁਲਾਮੀ ਜਿਹੜੇ ਰਾਤ ਦੀ ਤਾਰੀਕੀ ਵਿੱਚ ਮਸਜਿਦਾਂ ਦੀ ਜਾਨਿਬ ਟੁਰ ਕੇ ਪਿਆਦਾ ਪੈਦਲ ਜਾਂਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਨੂਰੇ ਤਾਮ, ਨੂਰੇ ਕਾਮਿਲ, ਨੂਰੇ ਤਮਾਮ ਦੀ ਖੁਸ਼ਖਬਰੀ ਸੁਣਾ ਦਿਓ। ਬਲਕਿ ਇਮਾਮ ਤਬਰਾਨੀ ਦੀ ਨਕਲ ਕਰਦਾ ਹਦੀਸ ਦਾ ਮਫਹੂਮ ਹੈ, ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਰਾਤ ਨੂੰ ਟੁਰ ਕੇ ਮਸਜਿਦ ਜਾਂਦਾ ਹੈ ਨਾ, ਕੱਲ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਜਦੋਂ ਉਹ ਮੈਦਾਨੇ ਹਸ਼ਰ ਚ ਆਏਗਾ, ਅੱਲਾ ਨੂਰੀ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਫਰਮਾਏਗਾ ਨੂਰ ਦਾ ਮਿੰਬਰ ਲਿਆ ਕੇ ਡਾਓ ਬਈ, ਸਾਡਾ ਬੇਲੀ ਆ ਗਿਆ ਹੈ। नूर दा मिंबर डाओ, साडा बेली आ गया है। तो मेरे दोस्तों, सेंसिबल अहबाब जलवा फरमाओ। महफिल मीलाद मस्जिद विच मनाण दा एक मकसद सजाण दा ये भी हुंदा है कि लोगों के दिलों च अल्लाह दे घर दा अदब पैदा होवे, प्यार पैदा होवे, कनैक्शन दी तरगीब दिलाई जाती है। खुद ये तरगीब मेरे माही अरब दे शाह सल्लल्लाहु अलैहि वसल्लम वसल्लम ने दिलवाई। इमाम अजलूनी अलैहि रहमा दी कशफुल खफा मकतबतुल कुदसी मिस्र दा छापा 2 जिल्दां दी हदीस पाक दा मजमूआ किताब मेरी जाती लाइब्रेरी विच भी फदली ही ताला मौजूद है। जिल्द 2 सफ़ा 294 उत्ते मेरे आका दे मिठड़े बोल लिखे हुए ने। सरकार फरमांदे ने अल मुमिनो फिल मस्जिदी कस्समा की फिल माई वल मुनाफिकु फिल मस्जिदी कत्तैरि फिल कफस। सरकार फरमांदे ने मुनाफिक मस्जिद च इंज हुंदा है जिवें पिंजरे च फसिया होया परिंदा। सदके जावां ते ईमान वाला मस्जिद च इंज हुंदा है जिवें पानी च मछली हुंदी है। मस्जिदां दे अंदर मुसलमानां दा दिल बड़ा लगदा है। इसी तरगीब नूं अगे पेश करन वास्ते आमिना दे लाल दी सोहनी मीलाद दी महफिल पाक मस्जिद दी 4 दीवारी दे अंदर सजाई जाती है। बल्कि मेरे आका ने मजीद तरगीबन इरशाद फरमाया। इमाम अजल इमाम इब्ने अबी दुनिया रहमतुल्लाह ताला अलैहि दी 6 जिल्दां दी बहुत सारे रिसालियां ते मुहीत किताब मुस्तताब मजमूअतु रसाइल इब्ने अबी दुनिया दारुल कुतुबिल इल्मिया बैरूत वाला नुस्खा कुल जिल्दा 6 मेरी जाती लाइब्रेरी विच मौजूद है। जिल्द 4 सफ़ा नंबर 188 हदीस नंबर 6148 में कुर्बान जावा। ओए मुस्तफा पाक फरमांदे ने मररतु लैलत उसरिया बी बिरजुल मुगज्जबिल फी नूरिल अर्शी। जिदों मेरे रब ने मैनू महराज कराया, मैं आसमाना ते गया। पहला आसमान, दूजा, तीजा, चौथा, पंजवां, छेवां, सतवां, 7 आसमानां नूं पार करके जदों मैं अल्लाह दे अर्श ते पहुंचिया, मैं देखिया एक नौजवान है। उहदे अगे भी नूर, पिछे भी नूर, नीचे भी नूर, ऊपर भी नूर, लेफ्ट भी नूर, राइट भी नूर, हर पासे नूर ही नूर। मैं फिरिश्तियां नूं पुछिया मन हादा मलकुल, ये कौन है, क्या कोई नूरी फिरिश्ता है? कील ला, किया गया नहीं नहीं हुजूर, ए फिरिश्ता लाहूती मलकूती मखलूक ते नहीं। हुजूर फरमांदे ने कुल तु मन हादा नबीजुल, मैं आखिया ये फिर कोई नबी होवेगा। ये सरकार दे सवाल विच भी कोई राज सी, वरना जे फरिश्तियां नूं पता है फरिश्ते ते उम्मत ही ने, मेरा नबी ते फरिश्तियां दा भी रसूल है। जे फरिश्तियां दे इलम विच गल्लां हैं ते रसूलां दे शाह दे इलम विच क्यों ना होणगियां। हुजूर ने पूछया ये कोई नबी है, नबुव्वत दे ताज वाला है, रसूल है, रिसालत दा ताज वाला है। मुस्तफा पाक दे हाथ चुम के फरिश्तियां ने अर्ज कीता, सोहणियो ना ते ए नबी है ना ए फरिश्ता है। हादा रजुलुन काना फि दुनिया लिसानुहु रतबम मिन ज़िक्रिल्लाहि व क़ल्बुहु मुअल्लक़म बिल मसाजिद व लम यस्तसिब लिवालिदैहि कत। ए अल्लाह दा ओ बंदा है जिन्हें जिंदगी च कदी अपने मां बाप नूं गाल नहीं कड्डी ना कढवाई। इन्हें हर वेले अल्लाह दा जिक्र कीता, अपनी जुबान नूं जिक्रुल्लाह नाल तर रखिया। ए ओ बंदा है जिहदा दिल हर वेले अल्लाह दे घर मस्जिद विच अटकिया रहिंदा है।
تکبیر ہاتھ چک کے بول میرا ویر نعرہ تکبیر نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ حیدری پیر بشیر شاہ الہاشمی پیر ظہیر شاہ الہاشمی قبلہ یقیناً تو انہوں سمجھ آئی ہوئے گی کہ محفل میلاد مسجد اچ کیوں منائی جاندی ہے کیوں سجائی جاندی ہے تاکہ لوگاں دے دل مسجد نل جڑ جان لوگ مسجد نل پیار کرنا شروع کر دیں صدقے جاواں بہانیاں نل محفل میلاد دا انکار مقصود ہوندا ہے لوگاں دا لیکن یہ سلسلہ قیامت تک جاری رہنا ہے جب تلک ان کے زندہ ہے نوکے ان کا میلاد ہوتا رہے گا جب تلک ان کے زندہ ہے نوکے ان کا میلاد ہوتا رہے گا ان کا میلاد ہوتا رہے گا ان کا میلاد ہوتا رہے گا چھوڑو پھر کے مسلمانوں آؤ مل کے میلاد کا مناؤ مل کے میلاد کا مناؤ راکھ ہو جائیں جل جل کے کافر نعرہ سناؤ نا تاجدار ختم نبوت راکھ ہو جائیں جل جل کے کافر ان کا میلاد ہوتا رہے گا ان کا میلاد ہوتا رہے گا ان کا میلاد ہوتا رہے گا ہم رہیں نہ رہے ہیں ارادہ اپنی نسلوں سے لینا ہے وعدہ اپنی نسلوں سے لینا ہے وعدہ عہد کرتے ہیں آؤ یہ مل کر ان کا میلاد ہوتا رہے گا ان کا میلاد ہوتا رہے گا ان کا میلاد ہوتا رہے گا چاہے سارا جہاں روٹھ جائے دنیا داری بھی خواہ چھوٹ جائے ہاں دنیا داری بھی خواہ چھوٹ جائے سنیوں نے کہا مسکرا کر اللہ خیر کرے ان کا میلاد ہوتا رہے گا ان کا میلاد ہوتا رہے گا ان کا میلاد ہوتا رہے گا تو پہ مبنی ہے قرآن جن کا واصف ہے خود رب رحمان جن کی نعتوں پہ مبنی ہے قرآن جن کا واصف ہے خود رب رحمان جن کا واصف ہے خود رب رحمان جن کے میلاد خواہ ہے پیغمبر نواں کلام میں نہیں پڑھنا میں برفاں جو لگے ٹھنڈے ٹھار ملنگ چودھری بن کے سامنے بیٹھ میں نہیں پڑھنا نواں پرانی ہاتھ ٹرخا کے جانا ہے میں بھی تھانوں ان کا میلاد ہوتا رہے گا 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 شیر پہ غور کریو ذرا ہاں جن کو احساس لولا کہاں سے ہے ظہیر ان کی امت میں شامل ہے ظہیر ان کی امت میں شامل چپ نہیں رہنا ہے بنے تو جہاں جن کی خاطر ان کا میلاد ہوتا رہے سرکار کی آمد بنٹھار کی آمد دلدار کی آمد
प्यारे की आमद, अच्छे की आमद, सच्चे की आमद, सच्चे की आमद, सोहने की आमद, दिलदार की आमद, गमखार की आमद, आका की विलादत, आका की विलादत, आका की विलादत है नूर की आमद, पुर नूर की आमद, नारे हैदरी। राजी बैठे हो आप सब अहबाब। मिलाद शरीफ दी महफल सजाण दा एक मकसद अल्लाह दी तौहीद बयान करना भी हुंदा है। जिन्हां लोगां ने नबियां नूं अल्लाह दे बेटे मन्निया उन्हां दा रद्द मकसूद हुंदा है। उन्हां नूं दसीदा है बई उज़ैर नूं नबी मान लिया जी, हज़रत ईसा अलैहिस्सलाम ओए उन्हां नूं नबी मान लिया जे। असी नबियां दे ताजदार दे उम्मती हां। साडा नबी पैदा होया है ते जिहड़ा पैदा होवे वो रब नहीं हुंदा। कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद। और किबला मीलाद सब तो वड्डा तौहीद खुदावंद मुतआल दी तौहीद दे इजहार दा नाम है। मिलाद विच हुजूर दी तौहीद बयान कीती जाती है। बंदे एवें फतवे लाउण लग पैंदे ने शिरक हुंदा है मिलाद विच। अलहमदुलिल्लाह वेखो अगर कोई किसी औरत नूं ले आवे मिलाद शरीफ अंदर कोई गाने गाण वाली नूं ते इहदे विच महफिले मिलाद सजाण वाले आम बंदियां दा कसूर ते कोई नहीं ना। कोई एक अद्धा विचों कमीना निकल भी आउंदा है। असी इस चीज़ दे हक च नहीं कि घुंघरू छणकाए जाण ढोल वजाए जाण। असी उस महफिले मिलाद दे कायल हां जिहड़ी महफिले मिलाद मुस्तफा दी शरीयत दी हवेली दे अंदर रह के सजाई ते मनाई जाए। मैं कुर्बान जावां। अच्छा एक होर फतवा लाउंदे ने बंदे कहंदे ने ओ भाई चलो महफिले मिलाद ते ठीक हो गया बई तौहीद पढ़ी जे, रिसालत पढ़ी जे, हुजूर दीयां नातां पढ़ियां जे, आलिमां कोलों तकरीरां सुनियां जे, मगर जिहड़ा तुसीं बाहर च जिहड़ियां 4-5 देगां लाइयां होंदियां ने ना ਇਹਦਾ मतलब है तुसी फिर खाण पीण दे बहाने नाल इकट्ठे होए हो। बई कुरान ते हथ रखा के मेरे को हलफ लै लो। दुनिया का हर बंदा रोटी खांदा है यार। मैं गलत कह रहा? ईसाई खाना खांदा है, भावें बर्गर खाण हो, शवारमे खाण, रोटी तो खांदे ने ना। खाना तो खांदे ने अल्लाह दीयां नेमतां। सुन्नी खांदा है, वहाबी खांदा है, देवबंदी खांदा है, शिया खांदा है। और भाई रोटी तो हर बंदे ने खानी है, मगर जेड़ी रोटी अल्लाह दी नज़र मुस्तफा पाक दा लंगर मुस्तफा पाक अलैहिस्सलाम नाल निस्बत इख्तियार कर जाए, नज़र नियाज हकीकी माने अच अल्लाह दी। जेड़ा असी नियाज दा लफ्ज़ बोलदे ने मजाजी एतबार नाल तोहफे दे माने अच हुंदा है। सदके जावां सवाब मुस्तफा नूं पहुंचाना है, मगर अल्लाह दे नाम ते ही लोकां नूं रोटी खिलाई दी है। सुनन अबी दाऊद शरीफ दी हदीस नंबर 1682 जे मेरे मुस्तफा ने हकीकत दी नकाब कुशाई की थी। फरमाया अय्युमा मुमिनिन अतअमा मुमिनन अला जुइन। जेड़ा किसे भुख दी हालत विच ईमान वाले नूं बंदा रोटी खिलावेगा ना, जमानत में आमिना दा लाल देना। अतअमहुल्लाहु यौमल क़ियामति मिन सिमारिल जन्नह। जदों क़यामत दे दिन मैदान हशर विच आएगा, रब फरमाएगा फरिश्तेओ दस्तरखान बिछा के जन्नती मेवे ते जन्नती नेमतां चुन दिओ। और मेरे नाम ते लोगां नूं लंगर कराण वाला आया है। सारे बोलो कादरी साहब, सारे बोलो सुभान अल्लाह। मुस्तफा फरमाते ने मन सका मुमिन मन सका मुमिन अला ज़मइन। जिस किसे बंदे ने किसे मोमिन बंदे नो हालत तिश्नगी अंदर पानी पिलाया, जमानत में देना सकाहुल्लाहु यौमल क़ियामति मिर रहीक़िल मख़तूम। शराब तहूर दियां सरबा मोहर बोतलां सरबा मोहर बर्तनां नाल अल्लाह ओदी मेहमान नवाजी जन्नत च करेगा। मैदान
میدان حشر وچ کرے گا اللہ دی قسمے روٹی کھلان تے ثواب مل دئی نہ فتوے لایا کر کسے غریب دے کر کمنڈلی چ حلیم پہنچ جائے نان پہنچ جان او دے بچے رج کے روٹی کھا لین تیرا کی چلے جان اچھا کئی بندے کہنے بھئی وہ تے ٹھیک ہے مگر جڑا رل کے سارے بندے رل کے چندہ کٹھا کر کے تے پھر دیگ لاندے ہو اے ٹھیک نہیں تے جے میں بخاری مسلم جو ثابت کر دواں کہ اے بھی ٹھیک ہے پھر منو مصطفیٰ پاک دے غلاماں دا ایک قبیلہ سی قحط پہ گیا قبیلے دے سرداراں نے سر جوڑ کے فیصلہ کیتا قادری ملنگو قوماں انج نکل دیاں جے بدحالی دے پھمر وچوں ایک بندہ 2 لاکھ بندیاں دا حصہ ٹھڈ چ پا کے ہو جاوے تے اپنے بچے انگلینڈ پڑھاوے تے ساڈے بچیاں نو کھوتی سکولاں چ پڑھن دی ترغیب دلاوے اس طرح نہیں ملک چل دے ملک کن چل دے نے سرداراں نے فیصلہ کیتا جے دے گھر بکرا سی انہیں بکرا لے آندا جے دے گھر اونٹ سی انہیں اونٹ لے آندا جے دے گھر سونا سی سونا جے دے گھر چاندی سی چاندی جے دے گھر جواہرات سن جواہرات لے آندے جے دے گھر مٹھ پر کنک سی انہیں کنک لے آندے جے دے گھر گنڈے سن جے دے گھر لسن سی اور جو سی جے دے گھر کدو شریف سی جے دے گھر کچھ بھی سی سارا کچھ لے آندا قوم دے لوکاں نے ڈھیر لا لے انہاں نے آکھیا اتنے دن تک تقریباً قحط رہنا ہے او پاویں کوئی کلی چ رہندا ہے تے پاویں کوٹھی چ رہندا ہے ایتھے اجتماعی لنگر پکے گا ساریاں دے گھر چ اکو جہا جانا ہے دال بنی تے چودھری بھی دال کھان گے تے جے اونٹ بھج کے روسٹ تیار ہوئے تے غریب بھی اونٹ دا گوشت ہی کھان گے نعرہ تکبیر نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ حیدری اچھا ایمان نال سوچ کے دسیو اے نہ سوچیو بھی ساڈا سنی خطیب بھی بولنا ہی پینا ہے سامنے نہیں اگر دل جواب دے تے پھر ہونٹاں تے اپنا جواب لے آئیو کدی کسے سنی مولوی صاحب نے نعت خان نے مسجد دی انتظامیہ دے کسے ممبر نے کسے بندے نے محفل کران والے نے کسے بندے دے ایتھے پستول رکھیا ہوئے بھی روپیہ 5000 دے بھی لنگر چ حصہ پا تھوڑے جے بول دیا کرو ایک بندے بول دے نہیں دا مطلب ہے تھانوں کوئی یہو جہا بندہ ٹکریا ہے جنہیں گن پوائنٹ تے تھوڑے کولوں میلاد چ حصہ پوایا ہے اے بولیو ذرا قبلہ بولیو بولیو پھر بولیو قبلہ آباد رہو کدی کسی نے گن پوائنٹ تے تھوڑے کولوں میلاد چ لنگر چ حصہ پوایا ہے نہیں نا ہر بندہ اپنی مرضی نال پاندا ہے لہذا لنگر قبلہ غریباں یتیماں واسطے پکا لینا چودھریاں کولوں پیسے لے کے این صحابہ دی سنت دے مطابق میں قربان تے نثار جاواں تے محفل میلاد دا سب تو وڈا مقصد سب تو وڈا ریزن سب تو وڈی حکمت محفل میلاد سجان دی میلاد منان دی ہے جے تاکہ خطیب امام قبلہ علماء کرام بلغا فصحاء ادبا آگے مصطفیٰ دی ولادت دا ذکر چھیڑن لوگاں نو پتہ لگے جدا جنم عام بندیاں دے جنم جیسا نہیں او دی زندگی عام لوگاں دی زندگی جیسی کیویں ہو سکتی ہے خطیب نو بلایا جاندے مصطفیٰ دی نعت سناندے قرآن دیاں آیتاں پڑھ دے توحید و رسالت دے ستھرے عقیدے دے موتی بکھیر دے پھر کہندے آؤ محمد دا میلاد سنیا تے پھر آقا کریم دا میلاد پڑھ کے سنا دے سیرت ابن ہشام 4 حصے 2 جلداں والا نسخہ العلمیہ بیروت تو پبلش ہوئی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد اول حصہ اول صفحہ نمبر 118 اتے صحابی دا قول لکھیا ہوئے ان حسان بن ثابت رضی اللہ عنہ قال واللہ انی لغلام یفعت بن سبع سنین او 8 اعقل کل ما سمعت اس سمعت یہودیا یصرخ باعلی صوته علی اتمت بیثرب یا معشر یہود حتی اذا اجتمعوا الیہ قالوا له ویلک ما لک قال طلع اللیلۃ نجم احمد الذی ولد به
کے جاوا حضور دا میلاد بیٹے شادو آباد رہیے حضور دا میلاد صحابی حضرت حسان بن ثابت سنان دینے کون صحابی جنہیں مصطفیٰ دی نعت لکھ کے سرکار دے سامنے کھلو کے بڑی سی وَأَحْسَنُ مِنْ كَلَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْ كَلَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ سونیو تھوڑے نالو سونا میری اکھ نے آج تک ویکھیا کوئی نہیں میں بھی کتھوں ویکھدا تھوڑے نالو سونا ماں نے جمع آئی گا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میں نے پتہ ہے تسی پریشان ہو کہ آج نعتاں نہیں سنا رہے آؤ پہلے نعت پڑھ لینے ہیں اور بھی آقا آئے دنیا سج گئی ہے رب نے کرم کمائے دنیا سج گئی ہے بولو نا عربی آقا آئے دنیا سج گئی ہے پرانے پڑھو گے تھے میں نواں سنانا ہے لیکن کوئی گل نہیں نہ پڑھو گے تھے میں بھی نالے ہی لے جانا میں نہیں پڑھنا رات علی محفل تے گوجرے جا کے پڑھاں گا عربی آقا آئے دنیا سج گئی ہے رب نے کرم کمائے دنیا سج گئی ہے بولو نا عربی آقا آئے دنیا سج گئی ہے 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 اللہ کرم کمائے دنیا سج گئی ہے بولو نا پیارے آقا آئے دنیا سج گئی ہے سیفی صاحب انظر الیہ میرے والے ویکھیو ذرا میں سنیاں دا جذبہ بیان کرن لگا بستی بستی اہل سنت نے ویکھا بستی بستی اہل سنت نے ویکھا انج میلاد منائے دنیا سج گئی ہے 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 عربی آقا آئے دنیا سج گئی ہے عربی آقا آئے دنیا سج گئی ہے اگر کوئی بندہ دل چ سوچے قادری صاحب طرز صحیح نہیں لا رہے تو تسی ہمت کرو تسی صحیح لا کے بخا دیو تسی تھوڑا جا مائک پرے کریو لاؤ ہمارا صحیح طرز عربی آقا قادری صاحب اللہ تہاڈی محفل میلاد جڑی 2 دن پہلے کرائی جو قبول فرمائے کب عربی آقا ہاں عربی آقا آئے خون دے پیاسے بھن گئے بھائی ظہیر خون دے پیاسے بن گئے بھائی ظہیر جھگڑے رب مکائے دنیا سج گئی ہے اچھا کر کے لہرانا عربی آقا تسی نہ ہن بولو تے ساڈا ملنگ بھی نہ بولے عربی آقا دنیا سج گئی ہے اللہ کرم کمائے دنیا سج گئی ہے تو بولو عربی سج گئی بہت شکریہ آباد رہو میں نواں کلام پڑھ کے تقریر نو ختم کراں گا مصطفیٰ پاک علیہ السلام دے سامنے کھلو کے حضرت صحابی رسول حسان بن ثابت کہندے نے آقا جی تھوڑے نالو سونا ماں نے جمعی کوئی نہیں تے میریاں آنکھاں کتھوں تک لیندیاں سونے تھانو اللہ نے ہر عیب تو ہر نقص تو منزہ مبرات پاکیزہ پیدا فرمایا ہے آقا جی دنیا دا ہر بندہ انج پیدا ہویا ہے جمیں او احسن الخالقین چاندہ سی پر توانو اسے احسن الخالقین نے انج بنایا ہے جمیں تسی چاندے سو آباد رہو جمیں تسی چاندے سو
اللہ نے تانوں انجے ہی تخلیق فرمایا تواڈے نین تواڈے کولوں پوچھ کے اللہ نے تخلیق کیتے تواڈے ہونٹ اللہ نے تواڈے تو پوچھ کے تواڈی رضا نال تخلیق کیتے آہا اے حسان بن ثابت کہندے نے اللہ دی قسم اٹھا کے شہادت دیندے نے کہندے نے میں 7-8 سال دا بچہ سا میں یسرب یعنی مدینہ المنورہ دا پہلا نام میں مدینے دی بستی اندر رہائش پذیر سا آخری گل جتے نواں کلام آ گیا الرٹ ہو جائے میں صدقے جاواں نبی پاک دے میلاد والی رات دا نقشہ حضرت حسان بن ثابت کھچ دینے کہندے نے میں 8 سال دا بچہ سا مگر عاقل کل ما سمعت میں جو کچھ بھی سندا سا اللہ دے دتے علم ذہانت فطانت یادداشت دے نال قوت حافظہ دے نال میں یاد کر لیندا سا بیٹے اللہ تانوں عزتاں عطا فرمائے حضرت حسان کہندے نے ادھی رات دے ویلے ہو گئے رات جا رہی ہے دن آ رہا ہے ہنیرے جا رہے نے اجالے چھا رہے تاریکیاں چھٹ رہی ہیں گجر بابا آباد رہی ہے میں قربان جاوا مصطفیٰ پاک علیہ السلام دی ولادت دی شب آ گئی حضرت حسان کہندے نے کئی 100 میلہ دے فاصلے تے مصطفیٰ پاک مکے وچ پیدا ہوئے آباد رہی ہے میں یسرب دی سرزمین اتے موجود سا رات جا رہی دن دے اجالے نمودار ہون دے قریب قریب رات دے آخری پہر آہا کہندے نے ایک یہودی دوڑ دا پھر دے یسرب دے بازاراں اندر رولا پاپا کے لوگانوں اکٹھا کر دے اللہ آتا متم بے یسرب دے ایک اچھے جے ٹیلے تے آکے کھلو گیا صدامہ بلند کر دے یا معاشر یہود اے یہودیاں دے گھروں اکٹھے ہو جا کوئی ادھروں یہودی آ رہی ہے کوئی ادھروں آ رہی ہے بستر چھڑ دیتے لحاف چھڑ دیتے اپنے اپنے بستر نو چھوڑ گئے اس ڈبے دے ارد گرد یہودی لوگ اکٹھے ہو گئے کالو لہو انہوں مخاطب کر کے دبکا مار کے بیک نوا کہندے نے ویلکا مالکا وہ تیرا ستیہ ناس ساڑی نیند خراب کی تھی اسی عالم خابیدگی اسی پتہ نہیں کتھے دے کتھے پہنچے ساں ساڑیاں سما خراشیاں کر کے تے ہوکے لا کے نعرے مار مار کے اعلان کر کر کے سانو بلایا داستے نو کی ہوئے واٹس ہیپن اگو او یہودی نعرہ مار کے ٹبے تے کھلو کے آسمان وال اشارہ کر کے کہندے تعالی اللیلۃ نجم احمد الذی ولد بہ او بچپن تو سنیا ساجے نا اپنے عالمہ کولو مذہبی اسکالراں کولو اپنے مذہبی رہنماواں کولو سنیا سیجے نا جس رات آخری نبی دا میلاد ہوئے گا آسمان تے ایک تارا کچھ نشانیاں خاص علامتاں دے نال نمودار ہوئے گا او ویکھو تارا چڑھ گیا جے ایدہ مطلب آج دی رات تاجدار ختم نبوت دے میلاد شریف والی رات ہے نعرہ تکبیر نعرہ رسالت وہ نور والا وہ نور والا وہ نور والا وہ نور والا وہ نور لے کر وہ نور لے کر وہ گھڑی سہانی زہرا کا بابا حسنین کا نانا امت کا والی جنت لے جانے آیا ہے وہ جام پلانے آیا ہے وہ جام پلانے امت کا والی نعرہ حیدری محمد عثمان حیدر قادری واسطے دعائے اے دے ابا جی نو اللہ پاک جلدی جلدی شفا یاب فرمائے پتر آن لگا جے نواں کلام مقصد میلاد اے ہو جیاں روایات سنا کے اسی لوکاں نو دسنے ساڈے
ساڈے نبی بے مثال نبی نے ساڈے نبی دی برابری دا کوئی سوچے بھی نہ ورنہ ایمان دے دائرے چوں خارج ہو جائے گا مسلماناں نو مسلماناں دے نبی دیاں عزتاں عظمتاں سنا کے نبی پاک علیہ السلام دی ناموس دی پہرے داری واسطے دعوت دیتی جاندی ہے لو جی تقریر میری ختم ہو گئی کس نبی دا جشن منا رہے ہیں او سونا جیڑا بے کساں دا کس بن کے آیا بے بساں دا بس بن کے آیا 94 آلے ہو جیڑا بے آسریاں دا آسرا بے سہاریاں دا سہارا بن کے آیا تے میں لکھئے خوشیوں کی کندیلیں جلنے لگی سرکار شاہ امم آ گئے خوشیوں کی کندیلیں جلنے لگی سرکار شاہ امم آ گئے تاجدار ختم نبوت سرکار شاہ امم آ گئے بولو سرکار شاہ آ گئے خوشیوں کی کندیل جلنے لگی سرکار شاہ امم آ گئے تکلیفیں راحت میں ڈھلنے لگیں ہاتھ کتھے بے تو آٹا یار ایتھے لے آکے کہو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تکلیفیں راحت میں ڈھلنے لگیں سرکار شاہ امم آ گئے بولو سرکار شاہ امم آ گئے سرکار شاہ امم آ گئے صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا باغ طیبہ میں سہانا پھول پھولا نور کا مست بو ہیں بلبلیں پڑتی ہیں کلمہ نور کا 12ویں کے چاند کا سب مجرا ہے سجدہ نور کا 12 برجوں سے جھکا ایک ستارہ نور کا آئی بدعت چھائی ظلمت رنگ بدلا نور کا ماہ سنت مہر طلعت لے لے بدلا نور کا تیرے ہی ماتھے رہا اے جان سہرا نور کا بخت جاگا نور کا چمکا ستارہ نور کا میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا نور دندو نہ تیرا دے ڈال صدقہ نور کا تیری ہی جانب ہے 5 وقت سجدہ نور کا رخ ہے قبلہ نور کا ابرو ہے کعبہ نور کا پشت پر ڈھل کا سر انور سے شملہ نور کا دیکھ موسیٰ طور سے اترا صحیفہ نور کا تاج والے دیکھ کر تیرا امامہ نور کا سر جھکاتے ہیں الہی بول بالا نور کا شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا میل سے کس درجہ ستھرا ہے وہ پتلا نور کا ہے گلے میں آج تک کورا ہی کرتا نور کا تیرے آگے خاک پر جھکتا ہے ماتھا نور کا نور نے پایا تیرے سجدے سے سیما نور کا تو ہے سایہ نور کا ہر عضو ٹکڑا نور کا سایہ کا سایہ نہ ہوتا ہے نہ سایہ نور کا بزم وحدت میں مزہ ہوگا دوبالا نور کا ملنے شمع طور سے جاتا ہے اکا نور کا وصف رخ میں گاتی ہیں حوریں ترانہ نور کا قدرتی بینوں میں کیا بجتا ہے لہرا نور کا نوریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا تم کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا جو گدا دیکھو لیا جاتا ہے توڑا نور کا نور کی سرکار ہے کیا اس میں توڑا نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے این نور تیرا شکرانہ نور کا نور کی سرکار سے پایا دوشالہ نور کا ہو مبارک تم کو ذوالنورین جوڑا نور کا اب کہاں وہ تابشیں کیسا وہ تڑکا نور کا مہر نے چھپ کر کیا خاصا دھندل کا نور کا تم
मुकाबिल थे तो पहरों चांद बढ़ता नूर का, तुमसे छुट कर मुँह निकल आया जरा सा नूर का। सुरमगी आंखें हरी में हक के वो मुश्किल गजाल है फजाए लामका तक जिन करम ना नूर का। चांद झुक जाता जिधर उंगली उठाते महद में, क्या ही चलता था इशारों पर खिलौना नूर का। एक सीना तक मशाबे एक वहां से पांव तक उसने सिबतैन उनके जामों में है नीमा नूर का। साफ शक्ल पाक है दोनों के मिलने से यहाँ खत तो अब में लिखा है ये दोवर का नूर का। काफ गे सुहा दहन या अबरू आंखें आइन साद, काफ हा या आइन साद उनका है चेहरा नूर का। ए रजा ये अहमद नूरी का फैज़ नूर है, हो गई मेरी गजल पढ़कर कसीदा नूर का। सरकार की आमद, सरकार की आमद, प्यारे की आमद, अच्छे की आमद, सच्चे की आमद, नारा हैदरी। ये शेखुपुरा दे आलिम दीन ने फरमाइश की थी सी अल्लामा नक्शबंदी साहब ने कि कसीदा नूर सुनाना है, तो विच आ गए ने प्रोफैसर साहब, इन्हां दे मेरे नाल एहसानात बड़े ने, नेकियां बड़ियां ने। 14 साल हो गए ने मोहब्बत फरमाउंदे ने किबला, ते हजे तक के जुमा पढ़नों हटे नहीं। पढ़िया होया अखबार एक मरतबा बंदा पढ़ लवे, 2 मरतबा पढ़ लवे, 3। सैफी साहब किन्नी क मरतबा बंदा पढ़े? इको ही मौलवी दी तकरीर किन्नी क मरतबा सुनगे यार, हजे भी दीवानगी घट नहीं हुंदी। कहंदे ने नाल ही अटैच कर दियो, जमीनों जमा भी पढ़ दियो। पढ़ दइए फिर आज जमीनों जमा तुम्हारे लिए, मकीनो मका तुम्हारे लिए, चुनीनो चुना तुम्हारे लिए, बने दो जहां तुम्हारे लिए, दहन में ज़ुबां तुम्हारे लिए, बदन में है जान तुम्हारे लिए, हमारे यहाँ तुम्हारे लिए, उठे भी वहाँ तुम्हारे लिए, फिरिश्ते ख़िदम रसूल है शम तमाम उमम गुलाम करम वजूद अदम हुदूस के दम, जहाँ में इयां तुम्हारे लिए, कलीमो नदी मसीहो सफ़ी खलीलो रजी रसूलो नबी अतीको वसी गनीजो अली, सना की ज़ुबान तुम्हारे लिए, इसालत कुल इमामत कुल सियादत कुल इबारत कुल हुकूमत कुल विलायत कुल, खुदा के यहाँ तुम्हारे लिए। तुम्हारी चमक तुम्हारी दमक तुम्हारी झलक तुम्हारी महक ज़मीन व फलक सेमा को समक में ज़िक्का निशान तुम्हारे लिए, ये शम्स कमर ये शाम सहर ये बरगो शजर ये बागो समर ये तेगो सिपर ये ताजो कमर, ये हुक्म रवा तुम्हारे लिए, अताए अरब जलाए करब फजूज़ अजब बगैर तलब, ये रहमत रब है किसके सबब बरब जहाँ तुम्हारे लिए। न जिन्नो बशर के आठों पहर मलाइका दर पे बस्ता कमर, न जुब्बा उसर के कल्बो जिगर है सजदा कुना तुम्हारे लिए, न रूह अमीन न अर्श बरी न लोहे मुबी कोई भी कहीं खबर ही नहीं, जो रमज़ें खुली अजल की नेहा तुम्हारे लिए, जिन्ना में चमन चमन में समन समन में फबन फबन में दुल्हन सजाए मेहन पे ऐसे मेनन, ये अमनो अमा तुम्हारे लिए, खलीलो नजी मसीहो सफ़ी सभी से कही कहीं भी बनी, ये बेखबरी के खल्क फेरे कहाँ से कहाँ तुम्हारे लिए, इशारे से चांद चीर दिया छुपे हुए खुर्क फेर लिया, कहे हुए दिन को असर किया, ये ताबो तमा तुम्हारे लिए, शबाब चले के बाग फले वो फूल खिले के दिन हो फले, लेवा के तले सना में खुले रजा की जुबान, खुशियों की किंदीलें जलने लगी, सरकार शाह उम्म आ गए, बोलो ताजदार खत्म नबुव्वत, सरकार शाह उम्म आ गए, सरकार शाह उम्म आ गए, दिल में तमन्नाएं पलने लगी, सरकार शाह उम्म आ गए। शेर थे अगले मिसरे थे गौर करना जे, दिल में तमन्नाएं पलने लगी, सरकार शाह उम्म आ गए, मायूसियाँ हाथ मलने लगी, सरकार शाह उम्म आ गए,
بولو سرکار شاہ امم آ گئے سرکار شاہ امم آ گئے بولو سرکار شاہ امم آ گئے سرکار شاہ امم آ گئے محرومیوں کی خزاں چل بسی آئی بہاریں گئی بے کسی محرومیوں کی خزاں افتخار یار بیمار ہو کے بھی ایڈی کھول کے داد دے رہے ہیں تو اللہ تینوں میلاد مصطفیٰ دے جشن کا صدقہ مکمل صحت یاد فرمائے محرومیوں کی اگلے جمعے تو منوں آ کے کمیں ہوئی شعر پڑھ کے تو کمیں حضور محرومیوں کی خزاں چل بسی آئی بہاریں گئی بے کسی کلیاں امیدوں کی کھلنے لگی سرکار شاہ امم آ گئے بولو سرکار شاہ سرکار شاہ امم آ گئے ہاں سرکار شاہ امم آ گئے سرکار شاہ امم آ گئے شعر تے غور کریو ذرا در آس کا کھٹ کھٹانے لگی خوش قسمتی گدگدانے لگی اویس قادری نو کر دیو نا گدگدی بیٹے اپنے نو میں او دا ہی ذکر چھیڑ دیتا ہے کہ بلا در آس کا کھٹ کھٹانے لگے خوش قسمتی گدگدانے لگی بدبختیاں ساری ٹلنے لگی بار والے بھی کہہ دیو سرکار شاہ سرکار شاہ امم آ گئے سرکار شاہ اونٹوں پہ جاری ہے حق کا کلام پڑھنے لگے سب درود و سلام جڑا کہہ سکتا ہے کبھی کا سبحان اللہ ہونٹوں پہ جاری ہے حق کا کلام ہونٹوں پہ جاری ہے حق کا کلام پڑھنے لگے سب درود و سلام سانسوں میں خوشبوئیں گھلنے لگی بار والیاں نے کہنا ہے سانسوں میں خوشبوئیں گھلنے لگی چوم کے سرکار شاہ امم آ گئے بولو تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد سرکار شاہ امم آ گئے سرکار شاہ امم آ گئے پھیلائے اپنی سبھی جھولیاں دیکھو گنہگاروں کی ٹولیاں پھیلائے اپنی سبھی جھولیاں دیکھو گنہگاروں کی ٹولیاں رحمت نگر کو نکلنے لگی رحمت نگر کو نکلنے لگی سرکار شاہ امم آ گئے کہیے سرکار شاہ امم آ گئے سرکار سرکار شاہ امم آ گئے سرکار شاہ امم آ گئے اے مہرباں آج قدرت ظہیر چھانے لگا ابر رحمت ظہیر ہے مہرباں آج قدرت ظہیر ہے مہرباں آج قدرت ظہیر چھانے لگا
ابر رحمت زہی روح کش ہوائیں بھی چلنے لگی سرکار شاہ امم آ گئے آخری مرتبہ نعرہ سناؤ ہاتھ اچھے آواز اچھی تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت خوشیوں کی کندیلیں جلنے لگی سرکار شاہ امم آ گئے تکلیفیں راحت میں ڈھلنے لگی سرکار شاہ امم آ گئے کسی نے اٹھنا نہیں بھئی میں آخر تک پیغام دینا چاہنا سیلاب زدگان دے حوالے نال ساڈا پاکستان آئے دن کسی نہ کسی امتحانی عمل چو گزردہ رہندا ہے یا اللہ اسی بحیثیت قوم غافل ہاں سانو ادراک کے سانو تو جڑی سمجھ بوجھ عطا کیتی او دے مطابق سانو پتہ ہے اسی بڑے غافل لوگ ہاں مولا مگر تیرے بندے ہیں تیرے حبیب دے امتی ہیں اس کڑے امتحان چو سانو کڈ لے مولا ساڈے بھیڑاں بھرا جڑے سیلاب دی نظر ہو گئے شہید ہو گئے جنت نشیں فرما اور جڑے علاقے زیر آپ نے مولا جلدی جلدی انہاں نوں اس امتحان وچوں سرخرو کر دے اے جے میرے پاکستان دے بندے ہو ویکھو ایک میرے ویرے نے اج دوویں ہاتھ اٹھا لے نے اے جے درد اپنی قوم دے بھیڑاں بھراواں دا اے بندے کہندے نے پاکستانیاں دا کوئی حال ہے کولر نال سنگلی بننی پیندی ہے گلاس نو سنگل مارنا پیندے کوئی لے نہ جائے ظالمہ پاکستان تے پاکستانی قوم دی ہر ویلے واٹ لاندے رہن والیا لوکاں نوں یہ بھی تے دسیا کرنا جس کولر نو گلاس بنیا ہوندا ہے وہ کولر بھی کسے ایکوئی بندے نے اللہ دے رستے چ خرچ کیتا ہوندا ہے اور اللہ دی رضا واسطے بازار وچ نصب کیتا ہوندا ہے میری پاکستانی قوم ہمدرد قوم تاریخ شاہد پاکستان چ زلزلہ آوے سیلاب آوے طوفان آوے کوئی آسمانی زمینی حادثہ ہو جائے سانحہ ہو جائے آفت آ جائے میری پاکستانی قوم اپنے بھیڑاں بھراواں تے تمبو بن کے چھاں کر دیندی ہے اور لوکاں نے گواہ تاریخ لوکاں نے اپنے تن دے سویٹر بھیجے سن زلزلے والیاں نوں لوگاں نے اپنے بستر بھیجے سن ہن بھی الحمدللہ ساڈیاں تنظیماں مذہبی کارکنان اور جڑیاں فلاحی تحریکاں نے کم کر رہی ہیں سیالکوٹ دے علاقیاں چ نارووال دے علاقیاں چ دیگر علاقہ جاتے تے میں تہانوں بھی کہنا چاہواں گا پتر ہاتھ بن کے اے جڑے بندے فیس بک تے یوٹیوب تے ٹک ٹاک تے اے میماں بناندے ہو اور مذاق بناندے ہو او بھئی اللہ دے قہر دا مذاق نہیں جے اڑائی دا اللہ دے قہر دا مذاق نہیں جے اڑائی دا اللہ دے امتحان نو مذاق وچ نہیں لئی دا سیلاب تے کوئی بندہ میم نہ بنائے سیلاب دا شکار ہونے والے بندیاں دا کوئی بندہ مذاق نہ اڑائے ظالمہ تیری مجھ جنہوں تو پٹھے اپنے ہتھاں نال کتر کے پائے ہون تیریاں اکھاں دے سامنے پانی چ ڈوب جائے تینوں پتہ لگے تیرا او کار جنہوں تو خون پسینے دی کمائی نال سینچ کے گلستان طرح بلند عمارت بنائی ہوئے ایک سیکنڈ وچ زمین بوز ہو جائے تینوں اٹاں تے پتھر بھی نہ لبن تینوں پتہ لگے سیلاب کی ہوندہ ہے اللہ دے امتحان دا مذاق نہ اڑا آؤ رل کے سیلاب زدگان احباب نل پینا پراواں نل یکجہتی دا مظاہرہ تے اظہار کریے انہاں واسطے دعا بھی کر دے رواں گے اور اگر ممکن ہو سکے تے اپنی جائز کمائی وچوں جتھے جتھے بھی تنظیمہ فنڈ اکٹھا کر رہی ہیں انہاں واسطے انہاں دی خدمت واسطے او دے چ حصہ بھی پاواں گے پاکستان زندہ باد اسلام زندہ باد وما علینا الا البلاغ المبین